Scott land, Glasgow. Glasgow اسیں پہنچے آں۔ ناشتہ واشتے توں اسیں فارغ ہو گئے تے مرد حضرات، اس توں بعد اسیں تھوڑی دیر گپ شپ کیتی۔ پہنچے وی اسیں لیٹ ای ساں تے مرد حضرات ہن چلے گئے نیں جمعہ پڑھن تے اسیں موقع دیکھ کے نکل آئے آں کہ چلو ارد گرد دے علاقے دا تھوڑا جیہا اسیں جائزہ لئیے، تھوڑا جیہا واکنگ ٹاکنگ کریے تہاڈے نال، تہانوں اس علاقے دی سیر کرا دئیے، دس دئیے۔ بڑی بلڈنگز نیں اور فلیٹ سسٹم اے، بڑی بڑی بلڈنگ نظر آ رہیاں نیں ایتھے اور فلیٹ نظر آ رہے نیں۔ دوسرے مکان جیویں ہاؤسز ہوندے نیں، اوہ بہت گھٹ نظر نہیں آئے ہالے تک مینوں۔ تے شاپس وی بنیاں ہوئیاں نیں جتھے لوک آ کے اپنی خریداری کردے نیں ڈیلی بیسس تے۔ Grocery shop, chicken shop, restaurant, مختلف چیزاں نیں ایتھے۔ پورا اک بازار ٹائپ وچ چلدے جاؤ اور پرسکون جیہا علاقہ وے۔ دکان والے وی اندروں کہہ رہے نیں کہ بھئی کی جھاتیاں مار رہی اے۔ اسیں ہن روڈ کراس کر کے دوسری سائیڈ جانے آں۔ سامنے بس سانوں کھڑی نظر آ رہی اے۔ بس دیکھو، ڈبل ڈیکر بس تہانوں نظر آئے گی اور بس سسٹم ایتھے کہہ رہے نیں کہ بہت اچھا وے، اینا اچھا وے کہ ایتھے لوک بہت گھٹ سفر کردے نیں جیہڑا اپنی گاڑی تے۔ زیادہ تر لوک بس تے جاندے نیں، پڑھن والے بچے وی اور آفس جان والے لوک وی بس نوں زیادہ یوز کردے نیں۔ تے اسیں چلدے جا رہے آں، سامنے اک گیراج سانوں نظر آیا تے گڈیاں ٹھیک ہو رہیاں نیں۔ تے دیکھدی جا رہی آں میں، بڑی خوبصورت بلڈنگز نیں اور پتھر دیکھو کنا مضبوط والا پتھر استعمال ہویا، بڑے بڑے سائز دا اور خاصا مضبوط پتھر۔ پرانی بلڈنگ جیہڑیاں نیں بڑیاں ای مشہور نیں اپنی تعمیر دے حوالے دے نال اور خاصی پرانی بلڈنگز نیں ایتھے۔ چلو بھئی اسیں چلدے جا رہے آں۔ دھپ نے بڑی اچھی سہولت کر دتی اے کہ اج دھپ جیہڑی نکل آئی اے، اسیں واک کر رہے آں، پر اچھا پیا لگدا وے۔ بچیاں دے پارک وچ پہنچ گئے آں۔ ایتھے ہر علاقے وچ اک پارک بنایا جاندا اے بچیاں واسطے ضرور۔ جیہڑی وی آبادی ہوندی اے، اوتھے پارک ضرور ہوندا اے تاکہ بچے آ کے اوتھے کھیلن۔ ایتھے جھولے وغیرہ وی لگے ہوندے نیں، کیونکہ ایتھے ہن کم چل رہیا وے، اس توں اس ٹائم بچے نظر نہیں آ رہے، ورنہ ایتھے بچے کھیل رہے ہوندے نیں، اپنے انجوائے کردے نیں اور پیرنٹس we نال آندے نیں۔ کوئی دھپ سیکدا وے، کوئی اخبار پڑھدا اے، کوئی لوک بیٹھ کے گپ شپ کردے نیں۔ ایہہ وی دیکھو دھپ سیکدے پئے نیں ایتھے بیٹھ کے تے گپ شپ کردے نیں لوک اور اچھا ٹائم گزاردے نیں۔ جیہڑے جو پارک وچ آ جاندے نیں اور بڑا اچھا ہوندا وے کہ اوتھے لوک اک دوسرے نال میل ملاقات وی کر لیندے نیں، بچے خوب کھیل لیندے نیں۔ ہر چیز دھپ دی وجہ نال تہانوں نکھری نکھری نظر آ رہی اے۔ ایتھے مصنوعی گھاہ وچھائی جا رہی اے اور دیکھو کنی مہارت دے نال اوہدی کٹنگ کیتی جا رہی اے۔ اوہنوں بالکل مہارت نال جوڑیا جائے گا تاکہ محسوس ای نہ ہووے کہ ایہہ جیہڑی اے نا اوریجنل گھاس نہیں اے، اوریجنل گراس نہیں اے۔ اوہدی کٹنگ ایسی کر کے جوڑ دتا جائے گا تاکہ بچیاں نوں کھیلن وچ کوئی مشکلات نہ آن، گراس کٹنگ دی وی ضرورت نہ پوے۔ آسمان نوں چھوندا ہویا درخت نظر آ گیا بھئی دیکھو اینا بڑا کہ اپر تک گیا ہویا خاصا بڑا درخت۔ ایتھے درخت نوں بغیر اجازت کٹنا منع وے۔ اس توں بڑے بڑے تہانوں اور پرانے درخت ایتھے نظر آندے نیں۔ چھوٹی جیہی گاڑی نظر آ گئی مینوں، مینوں ایہدا ناں نہیں پتا، لیکن بڑی پیاری۔ اک ہور چھوٹی گڈی، کنی پیاری لگ رہی، چھوٹی جیہی، جیویں صابن دانی ہوندی اے۔ اک بس ہور گزری اے۔ سانوں ایہناں نے دسیا جنہاں دے گھر اسیں آئے آں کہ ایتھے بس سسٹم بہت اچھا اے اور بہت زیادہ یوز ہوندا اے۔ اس توں دیکھو تہانوں ٹریفک بہت زیادہ نظر نہیں آ رہی روڈ دے اپر کہ لوک بس تے سفر کرنا پسند کردے نیں۔ بچے سکول کالجز چ جیہڑے جاندے نیں، ہائی سکول کالج دے بچے، آفسز والے ایہہ یوز کردے نیں۔ تے سامنے لڈل نظر آ گیا سانوں۔ اوہناں نے دسیا کہ اسیں ایتھوں شاپنگ کرنے آں، گروسری وغیرہ جیہڑی لینی ہوندی اے۔ لڈل وی سانوں نظر آ گیا وے۔ تے اسیں چلدے جا رہے آں۔ بڑا ای سوہنا دن۔ تیرے ہوئے سویرے درشن، دن ودھیا لنگھوگا، دن ودھیا لنگھوگا، دن ودھیا لنگھوگا، ہو تیرے ہوئے، تیرے ہوئے سویرے درشن، دن ودھیا لنگھوگا۔ چلو جی، ہن اسیں اس طرف آ گئے آں اور ایہہ دیکھو سائیکل سٹینڈ بنیا ہویا وے۔ ایتھے تسیں سائیکل اپنے استعمال لئی حکومت نے کھڑیاں کیتیاں ہوئیاں نیں، گورنمنٹ ولوں سائیکلاں۔ ایتھے اپنا کم کاج نپٹاؤ اور سائیکل ایتھے کھڑی کر کے اور اپنے چلے جاؤ۔ کبابش، کبابش، کبابش تہانوں میرا خیال کوئی ایسا شہر ہوئے گا جتھے تہانوں کبابش نظر نہ آوے، تہانوں کبابش نظر نہ آوے، کوئی ایسا شہر نظر نہیں ہوگا۔ چیریٹی شاپ، ایتھے چیریٹی شاپ وچ لوک آ کے کپڑے، جتیاں، پرس، ہینڈ بیگ اور مختلف چیزاں دے کے جاندے نیں، جیولری وغیرہ۔ دیکھو بچیاں دے کھلونے وی پئے نیں۔ اچھی کنڈیشن والیاں چیزاں لوک دے دیندے نیں، فیر ایہہ استعمال ہوندیاں، لوک ویچ کے اوہ سارے پیسے چیریٹی چ جاندے نیں۔ چیریٹی دا ایتھے پورے انگلینڈ چ میں دیکھیا بہت زیادہ، بہت زیادہ جیہڑا وے نا اوہ عادت ہے لوکاں نوں۔ تے اج وی کیک دی شاپ آ گئی ہے۔ سب وے، سب وے وی ہر جگہ ہی تہانوں ملے گا۔ جس طرح کبابش تہانوں ہر جگہ ملے گا، اس طرح سب وے وی تہانوں ہر جگہ ملے گا۔ ایہہ آ گیا سٹور ایسا جتھے بنائی جاندی آرگینک چیزاں، پیدا کردے نیں پودے نال، جیہڑی آرگینک چیزاں نیں اوہناں دی شاپ ہے یا سٹور ہے۔ اندر تے اسی نہیں گئے ہاں، بہرحال ایہہ وے کہ ایہہ آرگینک اوہناں دا وے۔ تے چلدے جا رہے ہاں بھئی، چلدے جا رہے ہاں اسی۔ ساڈے توں اگے وی لوک دوڑی جا رہے نیں، ساڈے توں پچھے وی لوک آ رہے نیں۔ اک بس سانوں ہور نظر آ گئی اے۔ واہ بھئی واہ، ڈبل ڈیکر بس مینوں جتھے وی نظر آئی اے، ڈبل ڈیکر بس نظر آئی اے۔ روڈ اسی کراس کر رہے ہاں۔ ٹریفک رکی ہوئی اے تے موقعے دے فائدہ چکو تے روڈ کراس کر لوو۔ چلو جی، چلدے جا رہے ہاں اسی۔ سکول یونیفارم دی شاپ اے۔ خاصا اچھا، صاف ستھریاں شاپس نیں اور اچھے، مطلب پرسکون علاقہ وے۔ ایہہ سارا فروٹ وغیرہ تہانوں نظر آ رہیا اے۔ فروٹ تے تسی کتے وی چلے جاؤ گے نا، تہانوں بہت ہی اچھا نظر آئے گا۔ دنیا بھر توں پتہ نہیں کتھوں کتھوں منگواندے نیں۔ بڑے خوبصورت کلر وی ایہناں دے ہوندے نیں اور ذائقے وی، اور پوری دنیا توں چیزاں آندیاں نیں۔ شیشہ ہاؤس، چلو بھئی شیشہ ہاؤس آ گیا جے۔ شیشہ پین والیاں دی وی ہیگی ایتھے اک شاپ، جیہڑے پیندے نیں۔ تے ایہہ دیکھ لو جی، شیشہ ہاؤس دیکھ لوو تسی۔ رنگ برنگے ایتھے پئے نیں حقہ سٹائل وچ۔ تے مینوں اوہی اپنا بچپن یاد آ گیا۔ حقہ جدوں گڑگڑانے ہوندے ساں، گڑ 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 گڑ، تے گڑ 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 گڑ، تے اوہ حقے یاد آ گئے۔ تے چلو بھئی اندر پتہ نہیں جیہڑے پیندے ہون گے، اوہ اج کل دے نویں جدید ایہناں دا کی ذائقہ وے، سانوں نہیں پتہ۔ تے اک ہور شاپ، سبزیاں دے، فروٹ دے، ویجیٹیبل تسی دیکھو کنے کلرفل نیں۔ اور سائیکل سٹینڈ وی دیکھو تہانوں نظر آندے جا رہے نیں۔ ایہہ وی لوک اپنا کم کاج نپٹا کے سائیکل کھڑی کر جاندے نیں۔ ایہہ نہیں اے کہ بھئی نال ہی لے گئے تے حکومت لبھدی رہوے کہ بھئی سائیکل گئی کتھے۔ ایمانداری بہت اے ایتھے، بہت زیادہ ایمانداری دے نال کم کردے نیں لوک۔ ایہہ موبائل شاپ آ گئی اے۔ ایہہ آ گیا جی کوئی ڈینٹل سٹوڈیو، کوئی دنداں دے کچھ میرا خیال کلینک وغیرہ وے، اوہدا اوہناں نے اوپر ناں لایا ہویا ڈینٹل سٹوڈیو دا۔ تے ایتھے مشین وی لگی اے باہر، لوک پیسے کڈھ رہے نیں اپنے۔ چلو بھئی، کوئی آ رہی اے، کوئی جا رہی اے تے بڑا پرسکون ماحول نظر آ رہی اے۔ تے اسی ہن دوسری سائیڈ تے آ گئے آں واک کردے کردے۔ اس طرح دی ٹوکریاں تہانوں بڑیاں نظر آن گیاں، بہت زیادہ۔ بیکری وی نظر آ گئی اک سانوں۔ اک اسی پچھے وی بیکری دیکھی سی۔ پاکستانی سٹریٹ فوڈ، اوئے ہوئے ہوئے، پاکستانی سٹریٹ فوڈ نظر آ گیا بھئی سانوں۔ تے دل کر رہیا ایتھوں کچھ کھا لئیے، بڑے زبردست اے۔ ایہہ کینسر ریسرچ والیاں دی شاپ اے۔ ایتھے وی لوک اپنی بکس، کپڑے، جتیاں، ہینڈ بیگ، جیولری، برتن اچھی کنڈیشن دے دے کے جاندے نیں، تاکہ لوک اوہنوں ویچ کے ایہہ سارا پیسہ جیہڑا وی شاپ بنیاں ہوندیاں نیں اور فیر اوہ چیریٹی وچ جاندا وے۔ ایہہ دیکھو، دو عورتاں لگیاں گپاں مارن، پتہ نہیں کی کی گلاں پئیاں کردیاں نیں۔ چلو بھئی، اسی تے چلدے جا رہے آں۔ فارم فوڈز وی آ گیا وے، ایہناں دی وی اکثر جگہ تے تہانوں نظر آ جاندے نیں فارم فوڈز والے۔ Cry for help when all is said and done. Yeah, cry for help when all is said and done. Hello. Thank you. Thank you very much. Take the next right onto Langside Road, then turn right onto Govanhill Street. ٹرین نوں میں کیچ کرن دی کوشش کر رہی آں، پر ٹرین دی سپیڈ بہت زیادہ وے تے واپسی دا سفر ساڈا شروع ہو گیا وے۔ اسیں جا رہے آں، پر جیویں جیویں شام پیندی جائے گی، ایہہ مناظر تھوڑے جیہے دھندلے پینے شروع ہو جان گے، ذرا اینا واضح نظر نہیں آئے گا۔ Rafi, you don't need internet anymore? Service station تے اسیں رکے، تھوڑی دیر فریش ہوئے تے ہن ساڈا باقی دا سفر شروع ہون لگا وے۔